بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ والشمس وضحاها۔ قسم اے سورج دی تے اوہدی دھپ دی۔ والقمر إذا تلاها۔ تے چند دی جدوں اوہدے پچھے آؤندا اے۔ والنهار إذا جلاها۔ تے دن دی جدوں اوہ اوہنوں سورج نوں ظاہر کر دوے۔ والليل إذا يغشاها۔ تے رات دی جدوں اوہ اوہنوں ڈھک لیندی اے۔ والسماء وما بناها۔ تے آسمان دی تے اوہ ہستی جن نے اوہنوں بنایا۔ والأرض وما طحاها۔ تے زمین دی تے اوہ ہستی جن نے اوہنوں وچھایا۔ ونفس وما سواها۔ تے ہر نفس دی تے اوس ہستی دی جن نے اوہنوں ٹھیک کیتا۔ فألهمها فجورها وتقواها۔ فیر اوہنوں اوہدی نافرمانی تے اوہدا تقویٰ الہام کیتا۔ قد أفلح من زكاها۔ بلا شبہ اوہ مراد نوں پہنچ گیا جن نے اوہنوں پاک کیتا۔ وقد خاب من دساها۔ تے بلا شبہ محتاج ہویا جن نے اوہنوں خاک وچ لبیڑیا۔ كذبت ثمود بطغواها۔ قوم ثمود نے اپنی سرکشی توں صالح علیہ السلام نوں جھٹلایا۔ إذ انبعث أشقاها۔ جدوں اٹھ کھڑا ہویا اوس دا وڈا بدبخت۔ فقال لهم رسول الله ناقة الله وسقياها۔ فیر اوہناں نوں اللہ دے رسول نے آکھیا بھئی اللہ دی اونٹھنی تے اوہدے پین دی واری دا خیال رکھنا۔ فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها۔ فیر اوہناں اوہنوں جھٹلایا تے اوہدیاں کچاں کپ دتیاں۔ فیر اوہناں دا رب اوہناں دے گناہ پاروں اوہناں تے غضبناک ہویا۔ فیر اوس بستی نوں برابر کر چھڈیا۔ ولا يخاف عقباها۔ تے اوہ اوس دے انجام کولوں نہیں ڈردا۔